اک تاں وچ کنجوس ہیگا یار، دوواں توں کوئی پیسے پچھنا، اگر مل جاون تے ضرورت ہیگی اے۔ مولوی کول پچھنے یا شیخے کول۔ اوئے۔ یار، تیرے کول 5000 روپیہ ہے؟ ادھارا چاہیدا۔ شیخے کول پچھ لے۔ شیخے، یار، تیرے کول 5000 روپیہ ادھارا ہے؟ 5000؟ یار، نہیں ہے میرے کول۔ ایہناں کول پچھ لے۔ ایہہ تاں مینوں پہلے ہی پتہ ہے، ایہناں کول کونی لبھ۔ اوہناں the account نہیں بنیا ہونا، جنہوں کہنا پیسے پچھ لے۔ کی کہیا ای؟ میں کہیا تیرا کیہڑا اکاؤنٹ بنانا، تیرے کول پیسے کیوں آئے؟ پیسے کنے چاہیدے نیں؟ کنے چاہیدے نیں پیسے؟ چاہیدے نیں؟ 10,000، 10,000۔ جاز کیش تے ایزی پیسہ؟ ایزی پیسہ۔ نمبر دس۔ ایہہ چیک کر، کی لکھیا ہے؟ کیش نو بیلنس۔ ہاں، پھڑا۔ اکاؤنٹ ہیگا کہ کونی؟ اکاؤنٹ ہیگا، بیلنس بھاویں نہیں ہیگا۔ خبردار، اج توں بعد توں گل کریں، تیرا اکاؤنٹ نہیں ہیگا۔ اکاؤنٹ ہیگا، بیلنس بھاویں نہیں ہیگا۔ ایہہ گل میں کدے وی نہیں برداشت کر سکدا۔ ایویں کدے نہیں برداشت کر۔ اکاؤنٹ ہے نا میرا، ہے نا؟ اج توں بعد مینوں گل نہیں کرنی۔ بیلنس بھاویں نہیں ہیگا وچ۔